شیعہ سنیاں 8 ربیع الاول مدینے دیاں گلیاں چلان پہ آندہ ہے مدینے آلیاں گھرائیں ٹور جاؤ دروازے بند کر لاؤ زینب اجڑ کے آگئی کرلائیں بھائی علی دیاں میرا سنی بھائی جڑی ٹورن لگیا 28 رجب دی دیگر کتار بھرامان دی چڑھایا یا 8 ربیع الاول لہانا کوئی نہ پیغمبر دی قبر نال کھجور دا درخت علی دی دی آسرہ لے کے لکھی ہے قبر تے ہاتھ رکھیا دیئے نانا دسنائیاں دین بچ گئے نانا پتر تیرے کربلا رے شام میں کلی گئی نانا تیری قسمیں بندیاں اتنا تیرے پترانو نہیں ماریا جتنا تیریاں دیاں نو ماریا نانا دعوت گل شیرائی شہر مکائی تسی آکھائی کون ہے دین اچ میری مدد کرنا لا میرے پیو آکھائی میں کرسا 3.5 سال میرے پیو تیری دین دی مدد کی دیئے دین تیرا بچے توحید دی بچی ہے کلمے تیرے پڑی دیرے نے ہر قبیلے دا بندہ میرے پیو ماریا 3.5 سال میرے پیو دی دشمنی ود دی رہی ہے قبر تے ہاتھ رکھیا دیئے نانا 3.5 سالان دے بدلے زینب چھتیاں شہراج دے اتنا امتیاں تیرے پترانو نہیں ماریا جتنا تیرے نانا میں غیرہ نہیں ماریا قبر تے ہاتھ رکھ کے پیا دیئے نانا میں حاجیاں ماریا نانا میں جمعہ دیا نمازیاں ماریا نانا میں قرآن دیا کاریاں ماریا نانا تو تے شریعت بنائی ہے ایک جانور دے سامنے دوجہ زبا نہ کرو قبر تے ہاتھ رکھیا دیا جانوران دا احساس کرنا لیا تیرے امتیاں میرے سامنے میرا حسین بخا نانا 70 قدم تے میں آدھی رہیاں نہ مارو ادا چھڑاوے نالا نانا میں نے ایک گلہ گیڑا گلہ فرمائے نانا پیو بختہ چوے پیو بادشاہوے دیاں بڑے فخر کر دیا پورے ملک میں پڑے کشمیر بھی میں پڑے اللہ نہ کرے میریاں دیاں اوکھیاں رول دیاں تھے آجا بڑے مانے میریاں دیاں نو میرے انہوں نے گھر بیٹھے مانے دنیا دا پاکستان دا پونا نہیں جتے ساڑے پیو دی واقفیت نہ ہو کم از کم شیعہ تے بندے ساڑے پیو نو جان دینے من قرآن دی قسم ہے اللہ نہ کرے میری دیاں تے اوکھی بنے انہاں علم علا گھر بیکھنے بوا کھڑکا کے دس میں نے اینو دسو سی شادیاں دیاں کوئی تے بندہ ماتمی نکل سی ہے 8 ربیع الاول آئی نانے دی قبر تے ہاتھ رکھیا دیئے نانا میں تیرے امتیاں دے بوئے کھڑکا ہے میں تیرے نادی چادر منگیے تیری قسمیں عیسائی دین دے رہے تیرے امتی لٹ اللہ میں صدقی ہوں نانا میں غیرہ نہیں ماریا میں تیرے امتیاں مارے نانا میں تیرے حسین کی نشانی لے آئی قمیض حسین کی دار زخمیاں جن 72 دا خون لگا مگیاں تقریباً گرمیاں سردیاں وڑالیاں نے سڑیاں پردے دار بیٹیاں بہناں مامدیاں خاندان دے سردیاں لے لباس اڑ کر دے اللہ نہ کرے خاندان دے پرانے کپڑے کر دیاں بہن دے سامنے کسے موئے بھرا دی نشانی لباس آج کہ حالت ہوں دی 8 ربیع الاول آئی نانے دی قبر تے حسین دی قمیض رکھیا دیئے نانا پتر دی نشانی لے لے ہندگار آلیا میں ممبر دی قسم قمیض دی اے حالت آئی یسرب حلن نہ پیا قبر محمد مزلزل آیا قبر تے ہاتھ رکھیا دیئے نانا حوصلہ کر اجے پتر دی قمیض رکھیا کدی رات دوے لویا زینب اپنی قمیض لے نانا پھر اندازہ لائی امتیاں پترانوں زیادہ مارے یا تیریاں دھیانوں جھکیے ماتمیوں آلیا نانے دی قبر تو قمیض جاواں آلیا دے ساری جو سرخ پسینہ نکھائے قبر چواز آئیو نانا مر جائی سار کیوں زخمی ہے رو رو کے پیا دیئے اس سار وچ زخم ہے ننے زیادے میری چادر ظالم لائی او میں جھڑ دی رہی اللہ